صدام نال گل کردے آں، کیسا لگ رہیا تہانوں اج آن کے اینے دناں بعد؟ گالاں تے نئیں پئیاں؟ نہیں جی نہیں، بہت ودھیا لگ رہیا۔ بچ گیاں؟ بچ گئے۔ تے کھیر آ رہی، دیکھو کداں بیٹھے معصوم چہرے سارے۔ لنگر، لنگر۔ بہت زیادہ معصوم چہرے آ۔ جڑ جو، جڑ جو۔ ماشاءاللہ ساڈے گراؤنڈ دے وچ دیکھو سارے ای وی آ 40-50 منڈے آ تے بہت ودھیا ٹریننگ وی ہوندی آ تے باقی ایہناں دا کھان پین دا وی خاص دھیان رکھیا جاندا۔ کل دی کریم آ، میچ کھیڈ کے آئی۔ ایہناں نوں پورا ودھ دیو، کل میچ کھیڈیا منڈیاں نے، کٹ کٹ وی کھادی، استاد کہندا۔ گندا کھیڈیا۔ پیر ساری پنجابی کھیڈے برابر۔ اک میچ اک چنگا کھیڈیا، اک میچ اک چنگا کھیڈیا۔ 11 کوڈیاں 6 جپھے۔ کوئی نہیں، ویڈیو دی خیر آ، میں کٹ دوں گا یار۔ رکھ لے موٹر سائیکل تے۔ کاشی نوں میں پچھ لواں، سائیں کھیر کداں دی؟ ہاں جی بھا جی، کداں؟ ودھیا ماشاءاللہ کھیر بھا جی۔ کھیر ودھیا؟ ہاں جی، جنی ودھیا ٹیم آ، اونی ودھیا کھیر آ جی۔ ہاں جی۔ ہاں جی، غفران بھائی تے وقاص وی بیٹھے ایدھر۔ سائیں، ٹریننگ ودھیا ہو گئی؟ ودھیا، ودھیا بھائی۔ چلو۔ ہوئی کٹ پئی بھائی اج۔ اج بھائی پوری فارم۔ کنی کو پئی اے؟ ہن گلاں نہ کری جاؤ، کھا لو۔ پر ٹائم نہ ہے۔ آ دوسری واری وی ہے سسٹم لین والا ایہناں دا۔ وڈے نوں پا دے چمچا چمچا۔ دس نوں پا کے چمچا۔ ایس حساب نال کھایو کہ دوبارہ آ جاوے۔ استاد جی۔ تے آپاں ہور پا کے ڈولا۔ اپنا دو دو ڈولے لوو۔ اچھا، میں تینوں دساں، سب توں چنگا کل دا جیہڑا میچ اوہناں نے کھیڈیا نا، بیسٹ بندہ جی۔ بندہ دیکھے توں کہ میں بھین چو جتیاں مارو اس بندے نوں۔ آوے جی آوے۔ کیہڑا وا؟ باہر آوے جیہڑا کل جاپھی چنگا کھیڈیا۔ اوہ پرے بیٹھا جی، اوہ موڑی تے موڑی۔ لا دے تاڑیاں۔ لو جی، کل the final the best جاپھی ایہہ ہے۔ آ پیر ہونی دیکھو، کرکڑے بھین چو ڈنگر، سرکاری ڈنگر۔ کی ہے جی، تینوں کی گل ہے؟ گراؤنڈ چ کوئی میں بیٹھا۔ اوہ بندہ پہلا میچ میاں بنا اوئے، کھیڈیا جی، میاں۔ بہت ودھیا جاپھی۔ آ لو جی، دل جوئی پوری ہو گئی، 500 روپے۔ دیکھو تسی تے قد دیکھو، باڈی دیکھو، آ مین جیہڑے آ نے پہلا میچ چنگا کھیڈیا، آ جیہڑا بیٹھا سامنے۔ کچھ وی نہیں کیتا، ککھ وی نہیں۔ پیر ہوراں نوں روز نظر لگدی، کتے اک دن تھوڑا لگدی آ، کتے مر لینا سوار کے۔ مینوں ایہہ توقع سی وی آہ جیہڑے جاپھی چار کھڑے نا، بھائی اوہناں نے سائیں کتے وی نہیں بھجن دینا۔ ہن آہ کوارٹر وی اگے اوپن اپنے سی آ، دو کٹھے جیہڑے۔ آسان خطرناک جاپھی آ، استاد کیا ہوتا ہے۔ خطرناک جاپھی۔ ایہہ وی چنگا، اک آ جیہڑا کبیر پور دا۔ کاشی دے پنڈ دا جی۔ کاشی دے نال جاندا استاد جی، اوہنوں تے روکو۔ اوہ اک آہ جاپھی نے ادھروں وی کھیل کے جپھے کیتے آ، تے بیلنے نوں وی کل پھڑ گیا نکے نوں ایہہ آ جاپھی۔ دیکھ لو۔ میں نہیں، میں مان سمان اوہدا ہویا 500 روپے۔ میں غلطی نہیں کردا بھائی، ہن میں سیٹ آں۔ ایہہ وی اپنے گراؤنڈ دے اونر آ بہت وڈے۔ تاڑیاں۔ ایہہ پرانے اونر پاکستان چ ہوندے ای نہیں سی۔ کیا بات ہے سچ۔ فوجاں جدوں چکراں لڑدے۔ ہاں جی۔ ایداں دے بھائی اونر ماڑے ماڑا بندے دی سپورٹ کردے نیں۔ پلیز چینل نوں سبسکرائب کر دیو تے شیئر لائک we کر دیو۔ لازمی اگے شیئر کرو جی ویڈیو نوں۔ پلیز۔ تہانوں اگے مزید نویاں ویڈیو ملنگیاں، بہت ودھیا ویڈیو ملنگیاں اگے آؤن والیاں۔ ہاں جی، تے پلیز تسی نا کرو سبسکرائب کرو، فالو کرو تے شیئر کرو۔ اسی ہیں نویں بندے آں، جو غلطی کوتاہی ہو جائے تے سانوں معاف کر دینا، ٹھیک آ؟ کمنٹاں چ لازمی دس دینا۔ کمنٹ چ دسنا، ہور اسی جیہڑیاں غلطیاں ہو گئیاں کڈھیا کراں گے۔ لوک تاں ہن ایداں پیسے نوں بے حرمتی کردے آ۔ ایہہ جیہڑا انعام دا ہوندا، انعام دا ناں ای بڑا۔ جدوں اسی چھوٹے ہوندے سی، سانوں لوکی کہندے ہوندے سی کہ شاباش اک پاسے، جے تینوں جتی نال وی شاباش دے دیوے نا، سمجھو بڑی گل اے۔ اچھا، اسی کہندے جتی بہت بری چیز اے۔ اوہنے کہیا جے شاباش دے رات دے دو بندہ، شاباش اک بہت وڈی چیز اے، بندے نوں حوصلہ افزائی ہوندی۔ ہو جاندی آ، بندہ تھوڑا خوش ہو جاندا، بندہ تھوڑا تازہ ہو جاندا، بندہ تھوڑا جیہا محنت چ اگے نالوں اپ ہو جاندا۔ جے اسیں کسے بندے نوں کہندے آں کہ تسیں اپ ہووو، اسیں اوہنوں ایہہ گل کہہ رہے، اوہ کہندا، "چھڈو جی، ایہہ کیہڑا کم اے؟ کتے کھیڈ لاں گے، کتے چھڈ دیاں گے، کتے ٹریننگ کر لواں گے، روز کیہڑا کم اے کوئی؟" ایہہ کبڈی روز ٹریننگ منگدی اے، سویر منگدی اے۔ تاں ہن دیکھو ساڈے جیہڑے کل پلیئر کھیڈنے آ، اوہ آرام نال بیٹھے آ، کوئی فکر نئیں۔ اگلے زمانیاں دے وچ لوکی 20-20 سپرنٹاں لا دیندے سی۔ ملک مشتاق دا والد فوت ہو گیا تے اوہنے دن نوں بندہ ای بنایا، رات نوں ٹریننگ کرنی جا کے۔ ہن تاں اللہ دی رحمت اے کہ تہاڈے کول ٹائم وی اے، کلب وی اے، گراؤنڈ وی اے، ہر چیز اے، اللہ تعالیٰ نے دتی۔ جے ہن وی تسیں بے شکرے تاں فیر کوئی فرق نئیں۔ گراؤنڈ نئیں سی ہوندے، ایہدے گھاہ والے گراؤنڈ ہونے پنڈاں چ، تے منڈیاں نوں اک توں دوسرا منڈا آؤنا شام نوں گراؤنڈاں چ۔ ہن تے اللہ دی رحمت اے کہ تسیں ہر بندہ کبڈی کھیڈن دی کوشش کردا، تھک کے بہہ جائے یا اک کے بہہ جائے یا بھکھ کے بہہ جائے۔ یار، کئی چیزاں ایسیاں ہوندیاں کہ نئیں بندے کول افورڈ ہوندیاں، نئیں کھا سکدا اوہ، نئیں لے سکدا۔ کئی واری بندے شہر چ پھردے آ، کئی بندے امروداں نوں دیکھ کے ترسدے آ تے کئی سیب وی چھڈ کے پراں کول بھیج دے۔ اس واسطے جیہڑا بندہ صحیح خوراک کھاندا، ٹریننگ کردا، اوہ پلیئر اے۔ جے کوئی بندہ کہندا کہ میں ٹریننگ وی کیتی اے ایمانداری نال، خوراک وی کھادی اے تے میں پلیئر نئیں بنیا، بھا جی جھوٹ گل اے۔ اللہ تعالیٰ کسے دی محنت رکھدا ای نئیں۔ چاہے کوئی زمیندار اے، چاہے کوئی کاروبار کردا، اوہ روٹی اوہنوں اللہ تعالیٰ دیندا جیہڑا بندہ محنت کردا۔ دسو کوئی بندہ محنت کردا بھکھا رہیا ہووے؟ مالک ہر جگہ تے بندے دی روٹی پہنچاؤندا۔ باقی میں کوشش کروں زیادہ کٹاں۔ ساڈی نئیں وی سوچ ہوندی، کئی جگہ تے ایسے ٹرے جاندے ہوندے آں، اگلا بندہ کہندا، "بھا جی ایتھے بہہ جاؤ۔" ایداں ای کبڈی اے۔ کبڈی نوں تسیں اندروں، تہاڈے اندر جنون ہووے کبڈی کھیڈن دا کہ تسیں ٹارگٹ رکھ لو کہ آپاں پلیئر بننا۔ ایہہ نہ ٹارگٹ رکھو کہ اسیں چول بننا۔ دیکھو، ایہدے چ ایہہ فائدہ اے، کبڈی چ بندے صاف ستھرے، لنگوٹے دا پاک صاف، ماں باپ دی عزت، بزرگاں دی عزت، پنڈ چ لوکاں نال اچھا اخلاق، اچھی بول چال، ایہہ تہاڈے وچ ضروری ہونی چاہیدی اے۔ پلیئر اچھے نالوں انسان اچھا ہونا بہت ضروری اے کہ لوک تعریفاں کرن، "فلانے دا منڈا بہت شریف اے۔" ایہہ نہ لوک گالاں کڈھن کہ توں کی کیتا۔ دیکھو جی، کل دے جاپھی توں میں بہت راضی آں کہ 35-40 کلو دا ہو کے، کٹ مار کر کے، اڑ پھس کر گیا۔ دیکھو جیہڑے جاپھی اصل اے، جنہاں تے مینوں بہت توقع اے کہ جیہنوں وی دل کرے پھڑ لیندے آ، ایہہ اپنے گراؤنڈ چ پھڑ لیندے جیہنوں وی دل کرے۔ سائیں، جاپھی کھڑے کیتے جان، میں ویڈیو چ دکھاواں کیہڑے کیہڑے آ جی۔ ہاں ہاں۔ ایہہ تاں گلے خراب ہو جانے۔ کریم نہ وکھا۔ ایہہ تاں بھائی میرا ستیاناس نہ کر، بہت اوہ جیہڑا تھوڑے جیہے میں نئیں کردا تے اگے آن۔ ایہہ نئیں میں کہندا کہ ماڑے آ جاپھی، جاپھی بہت اچھے آ، پر جد تھوڑا جیہا ہور گرم کرنا ہوندا کہ لے وی ہور ٹریننگ کر۔ ہور وی آ، تہاڈے دا حساب وی آ۔ کھدرا ٹپ کے جپھا کوئی نئیں، صاف دساں نا، ایہناں ٹپ کے جپھا کوئی نئیں۔ نئیں، کھدر والا ساڈے ٹپیا نئیں سی، اسیں بندے بھولا نئیں سی پھڑدے، باقی دے نام ٹھیک۔ کھدر والا ٹپدے ای بھاویں ایتھے کھیڈدے ای، سارا سیٹ سی کم۔ مچھاں نکے۔ اوہ چکر کوئی نئیں سی۔ تے بڑے نال اسیں جد جاپھی ساڈے نویں اٹھے آ، تے ودھیا جاپھی اے۔ اوہ بھائی بھولا نکا جیہا بھائی آ، اوہ کہندے بم لائی وی ہووے، چار اوہنے جمپ مارے بھائی، اخیر تے میں گالاں کڈھ کڈھ کے دو ہتھ پھڑایا۔ اوہ ملاقات نہ کرے۔ اوہ جدوں ایں نوں لنگھے تاں میں اوہنوں دس دیواں، میں کہیا، "اوہ بھائی بھولا جاندا پیا روڈ۔" یاد کرانا، غصہ کریا کرو، ٹرین کریا کرو۔ ہن نفیس گجر دا پاکستان ٹیم چ ناں اے تے بڑا جی نفیس گجر اے۔ بھولے نے نفیس گجر وی کافی سمجھی۔ ٹھیک آ بھائی لوک، تے آپاں کردے آں ولاگ دا اینڈ۔ تے سارے بھرا میرے چینل نوں سبسکرائب کر لیو۔ Thank you.